مکے چن چڑھیا جگ تے لو ہوئی، سونا کفر دی رات مکاؤن آیا، راہوں بھلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وکھاؤن آیا۔ مکے چن چڑھیا جگ تے لو ہوئی، سونا کفر دی رات مکاؤن آیا، راہوں بھلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وکھاؤن آیا۔ تے غوطے بحر ظلماں دے وچ کھاندیاں نو، ہتھ پا شفقت بننے لاؤن آیا، او سمسام تیری قسمت دے کیا کہنے، ساڑے ستے ہوئے باغ جگاؤن آیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت ہے۔ انتہائی عزت ادب احترام دے لائق بزرگ و دوست و عزیز بھائیوں، سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ میرے پیارے بھائیو، دنیا دے اندر اچھے لوگ بھی نے، برے لوگ بھی نے، سونیاں صفتاں والے بندے بھی موجود نے، اور ماڑیاں صفتاں والے بھی بندے موجود نے۔ بس اوقات انج ہوندا ہے کہ کسے بندے اندر کوئی نیکی، کوئی خوبی، کوئی اچھائی، کوئی چنگیائی انی زیادہ پائی جاندی ہے کہ اس بندے دا نام ہی اسے نیکی دی وجہ تو پہ جاندا ہے، او دی اس خوبی دی وجہ تو بندے او دا نام پکارنا شروع کر دیندے نے۔ میرے پیارے بھائیو، اللہ پاک نے اپنے جتنے بھی نبی اور پیغمبر بنائے نے، وہ سارے ہی اعلیٰ تو اعلیٰ خوبیاں والے نے، وہ سارے ہی سونیاں اور سونیاں تو سونیاں خوبیاں والے نے، بہترین صفتاں والے نے۔ اللہ پاک نے اپنے ہر نبی دے نام مختلف رکھے نے، اور ایک نبی دے نام ایک تو زیادہ نام رکھے نے اس نبی دیاں خوبیاں دی وجہ تو، اس نبی دیاں صفتاں دی وجہ تو، او دیاں بعض مخصوص نیکیاں دی وجہ تو۔ اسی طرح اللہ تعالیٰ نے ساڑے سونے نبی جناب ابراہیم علیہ السلام دے بھی ایک نہیں، دو نہیں، تین نہیں، بلکہ اپنے قرآن پاک اندر کئی نام رکھے نے، کیونکہ حضرت ابراہیم علیہ السلام دیاں خوبیاں ہی بڑیاں سن، صفتیں ہی بڑیاں سن، اچھائیاں ہی بڑیاں سن، انہاں دے اندر نیکیاں ہی بڑیاں سن۔ اللہ اللہ، اتنے نیک عمل سن حضرت ابراہیم علیہ السلام دے کہ ان نیک اعمال دی بنا تے اللہ پاک نے اپنے سونے نبی ابراہیم دے نام ہی بڑے نیک نیک تے بڑے سونے سونے رکھے نے۔ آج چونکہ تانوں میں پچھلے جمعے دسیا سی کہ آج دے خطبہ جمعۃ المبارک اندر حضرت ابراہیم علیہ السلام دے قرآنی نام دساں گا، او نام جڑے قرآن چ اللہ نے رکھے نے۔ میرے پیارے بھائیو، ایک کتنی خوبصورت گل ہے کہ دنیا تے کسے دی نیکی ویکھ کے، کسے دی خوبی ویکھ کے او دا نام او دا استاد رکھ دیندا ہے، کسے دی خوبی ویکھ کے
ਉਹਦਾ ਉਸ ਖੂਬੀ ਦੀ ਬਿਨਾ ਤੇ ਨਾਮ ਉਹਦੇ ਸ਼ਾਗਿਰਦ ਰੱਖ ਦਿੰਦੇ ਨੇ, ਕਿਸੇ ਦੀ ਖੂਬੀ ਦੀ ਬਿਨਾ ਤੇ ਉਸ ਖੂਬੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹਦਾ ਨਾਮ ਉਹਦੇ ਉਸਤਾਦ ਔਰ ਉਹਦੇ ਦੋਸਤ ਰੱਖ ਦਿੰਦੇ ਨੇ, ਕਿਸੇ ਦਾ ਨਾਮ ਉਹਦੇ ਮਾਂ-ਬਾਪ ਰੱਖ ਦਿੰਦੇ ਨੇ। ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਜਨਾਬ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤੋਂ کہ حضرت ابراہیم دے نام رکھے نے تے اللہ عرشاں والے نے آپ رکھے نے، اللہ نے آپ اپنے سونے ابراہیم دے نام رکھے نے اور بڑے پیارے پیارے نام نے۔ آؤ ذرا اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت ابراہیم دے صفاتی نام، حضرت ابراہیم دے قرآنی نام سنو تاکہ ساڈا بھی ایمان تازہ ہوئے اور اسی بھی سونیاں سونیاں صفتاں اور خوبیاں نو اپنے اندر سمیٹن والے بن جائیے۔ دعا کرو اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محض سن لینا، محض سنا دینا اے میرے پیارے بھائیوں نجات واسطے کافی نہیں، نجات تب ہوئے گی جدوں اسی عمل بھی کران گے، تو عمل کرن والے بن جائیے۔ اللہ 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 نے اپنے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام دے کیڑے کیڑے نام رکھے نے؟ اللہ اللہ فرمایا ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا۔ اس چھوٹے جے مقام اندر ہی اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دے 3 نام دس دیتے نے۔ ہن غور کرو ذرا کیڑے کیڑے نام؟ فرمایا ان ابراہیم کان امتن، اللہ پاک نے اس مقام تے ایک نام حضرت ابراہیم دا رکھ دیتا ہے، امت۔ اللہ فرماندے نے میرا سونا ابراہیم، میں رب نے اپنے ابراہیم دا نام امت رکھیا کی مانا؟ جیڑا کم پوری امت مل کے کر دیے، جیڑا کم ایک پوری جماعت مل کے کر دیے، اللہ فرماندے نے او کم میں رب نے کلے ابراہیم کولوں لے لیا سے۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا ان ابراہیم کانا امتن، اللہ فرماندے نے میرا سونا نبی ابراہیم ایک امت ہے۔ آؤ ذرا میں ایک اور انداز نال سمجھا دیواں، اللہ نے میرے سونے نبی ابراہیم دا نام امت کیوں رکھیا؟ توجہ کرنا توجہ کرنا۔ اللہ فرماندے نے اس واسطے میں رب نے اپنے نبی دا نام امت رکھیا ہے، اپنے ابراہیم دا نام امت رکھیا ہے۔ اللہ فرماندے نے میں دسنا چاہنا واں ایک پوری امت دیاں سوچاں ایک پاسے، میرے کلے ابراہیم دیاں سوچاں ایک پاسے، ایک پوری امت تے پوری جماعت دی محنت ایک پاسے، میرے کلے ابراہیم دی محنت ایک پاسے۔ اللہ فرماندے نے ایک پوری امت دی سوچ ایک پاسے، میرے کلے ابراہیم دی سوچ ایک پاسے۔ اللہ فرماندے نے ایک پوری امت دیاں محنتاں ایک پاسے، میرے کلے ابراہیم دی محنت ایک پاسے۔ اللہ فرماندے نے ایک پوری امت دا جذبہ ایک پاسے، میرے کلے ابراہیم دا جذبہ ایک پاسے۔ کیوں؟ امتن، میرا ابراہیم امت ہے۔ اللہ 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 غور کرنا توجہ کرنا، جڑے کارنامے پوری امت مل کے کارنامے سر انجام دین دیئے، او کارنامے اللہ پاک دے سونے ابراہیم کلے نے سر انجام دے کے وکھا دیتے نے۔ ہن غور کرنا توجہ کرنا، رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا ان ابراہیم کان امتن کان امتن کان امتن قانتا للہ۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والےو میرے سونے ابراہیم دا نام ایک نام کی ہے قانتا، قانتا۔ اللہ فرماندے نے میرا سونا ابراہیم قانتا ہے، ایدا کی معنی ہے؟ اللہ اللہ غور کرنا توجہ کرنا، ایدا معنی ہے فرما بردار ہے۔ سونا نبی ابراہیم رب دا فرما بردار ہے، سونا نبی ابراہیم رب دی اطاعت کرن والا ہے۔ قانتا للہ، سونا نبی ابراہیم
ابراہیم رب دی ہر بات منن والا ہے. کانے تللہ رب نے آکھیا اے میرے سونے ابراہیم مکہ چھوڑ دیو، اور اے میرے سونے ابراہیم عراق چھوڑ دیو، اپنا شہر چھوڑ دیو، اپنا ملک چھوڑ دیو. حضرت ابراہیم نے اپنا شہر چھوڑ دیتا. کیوں؟ کانے تللہ. اللہ نے آکھیا میرے سونے ابراہیم اپنے ابو نو چھوڑ دیو. حضرت ابراہیم نے اپنے ابو نو چھوڑ دیتا. کیوں؟ کانے تللہ. اللہ دے نبی ابراہیم بڑے رب دے فرما بردار سن. اللہ نے آکھیا اے میرے سونے ابراہیم اپنی قوم نو چھوڑ دیو. حضرت ابراہیم نے اپنی قوم نو چھوڑ دیتا. کیوں؟ کانے تللہ. اللہ دے نبی ابراہیم رب دے بڑے فرما بردار سن. رب نے آکھیا اے میرے سونے ابراہیم اپنا وطن چھوڑ دیو. اللہ دے نبی ابراہیم نے اپنا وطن چھوڑ دیتا. کیوں؟ کانے تللہ. رب نے آکھیا اے میرے سونے ابراہیم اے تواڈے سامنے اگ پہ بلدی ہے، چھال مار دیو، سی بھی نہیں کرنی، اف بھی نہیں کرنی. حضرت ابراہیم نے چھال مار دیتی بلدی اگ دے اندر. کیوں؟ کانے تللہ. حضرت ابراہیم رب دے بڑے فرما بردار سن. رب نے آکھیا میرے سونے ابراہیم اپنے بچے نو تے اپنی بیوی نو جنگل بیابان دے اندر چھوڑ کے آ جاؤ. رب دے نبی ابراہیم چھوڑ کے آ گئے. کیوں؟ کانے تللہ. رب نے آکھیا میرے سونے ابراہیم اپنے پتر دی گردن تے چھری چلا دیو. اللہ دے نبی ابراہیم نے اپنے پتر دی گردن تے چھری چلا دیتی ہے. کیوں؟ کانے تللہ. کانے تللہ. رب دا نبی ابراہیم اللہ دا بڑا فرما بردار سی. رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا. فرمایا ابراہیم کانا امتن قانتا للہ حنیفا. اللہ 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 غور کرنا، توجہ کرنا. رب نے اپنے سونے ابراہیم دا ایک نام رکھیا ہے حنیفہ. حنیفہ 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 دا میں نے یکسو ہو جانا. کدے ولے یکسو ہو جانا؟ کلے اللہ ولے یکسو ہو جانا. دنیا دی پرواہ نہیں کرنی، پرواہ کرنی ہے تے رب دی کرنی ہے. مال دی پرواہ نہیں کرنی، پرواہ کرنی ہے تے رب دی کرنی ہے. او میاں دولتاں دی پرواہ نہیں کرنی، پرواہ کرنی ہے تے رب دی کرنی ہے. او میاں حکومتاں دی پرواہ نہیں کرنی، پرواہ کرنی ہے تے رب دی کرنی ہے. بادشاہاں دی پرواہ نہیں کرنی، پرواہ کرنی ہے تے رب دی کرنی ہے. اللہ فرماندے نے حنیفہ او کائنات دے رہنا لیو میرا سونا ابراہیم حنیفہ یکسو ہے. ہر ویلے میں رب دے بارے سوچدا رہندا ہے، ہر ویلے میں رب نو راضی کرن دے بارے سوچدا رہندا ہے، اور ہر ویلے میں رب دی ملاقات کرن دے بارے سوچدا رہندا ہے. اینو کہندے نے یکسو. اللہ اللہ اللہ. آئیے ذرا توجہ کیجئے کہ مینوں گل یاد آئی. ایک امام نے حضرت سفیان ثوری رحمت اللہ تعالی علیہ، بڑا پیارا واقعہ انہاں دا، بڑی پیاری بات انہاں دی. اللہ اللہ بڑا پیارا عمل ہے انہاں دا. اللہ اللہ. ایک پرچی جناب والا انہاں نے جناب والا لکھ کے جیب دے اندر رکھی ہوئی سی. جدوں انج کر کے بازار اندر جاندے تے بار بار او پرچی جیب وچوں کڈ دے تے اس پرچی نو پڑھ کے پھر جیب اندر پا لیندے. جدوں کسے دکان تے جاندے نا، کسے جناب والا منڈی اندر جاندے نا تے او پرچی جیب وچوں کڈ دے پڑھ لیندے تے پڑھ کے پھر جیب اندر پا لیندے. مسجد اندر آندے نا نماز پڑھن تو بعد انج پرچی جیب وچوں کڈ دے تے کڈ کے پڑھ دے تے پڑھ کے پھر جیب اندر پا لیندے. اللہ اللہ اللہ. غور کرنا، توجہ کرنا. اے حضرت امام سفیان ثوری رحمت اللہ تعالی علیہ آندیاں تے جاندیاں، اٹھدیاں تے بیندیاں اللہ اللہ مسجد اندر، گھر اندر، بازار اندر ہر موقع تے جیب وچوں ایک پرچی کڈ دے سن تے پڑھ کے جیب اندر پا لیندے سن. ایک دن کسے نے پوچھیا حضرت جی اس پرچی اُتے کی لکھیا ہویا ہے؟ تسی جو اس پرچی نو بار بار پڑھ دے ہو، اس پرچی دے اُتے کی لکھیا ہویا ہے؟ تے حضرت سفیان
सौरी रहमतुल्लाह ताला अलैह फरमांदे ने आना अज तू भी पढ़ लै उस परची दे उत्ते की लिखिया है। ओ बंदा कहंदा है जिस वेले मैं परची नूं पढ़िया है ते उत्ते लिखिया सी सुफियान ए गल भुल न जावी एक दिन रब नाल मुलाकात जरूर करनी है। ये गल भुल ना जावें एक दिन रब दे सामने पेश जरूर होना है। एक दिन रब दे सामने खड़ा होना है। ये किते भुल ना जावें एक दिन रब दे ना सामने अल्लाह अल्लाह जिंदगी दे सवालों दा जिंदगी दा जवाब देना है। एक दिन रब दे सामने रब दियां नेमतां दा जवाब देना है। एक दिन रब दे सामने रब दे इनामात दा जवाब देना है। एक दिन रब दे सामने इन्हां सावां दा हिसाब देना है। ए जिस्म दा हिसाब देना है। ए बदन दा हिसाब देना है। ए जिंदगी दा हिसाब देना है। ए रब दियां नेमतां दा हिसाब देना है। ओ मियाँ रब दे सामने इन्हां कपड़ियां दा हिसाब देना है। रब दे सामने ए खाने दा हिसाब देना है। रिज़्क दा हिसाब देना है। मैं कुर्बान जावां हज़रत इब्राहीम हर वेले रब दी मुलाकात दा सोचदे रहिंदे सन। ए मन यकसो अल्लाह ला पूरी तवज्जो दे नाल जेड़ा बंदा हर वेले अल्लाह दा हो के रहंदा है ओनू हनीफा किया जांदा है। अल्लाह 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 रब दा कुरान सच्चा हो मियाँ रब दा कुरान सच्चा फरमाया इब्राहीम काना उम्मतन कानितल लिल्लाहि हनीफा। अल्लाह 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 गौर करना तवज्जो करना कहना दिरैल नालियो। मैं फिर क्यों ना हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे बारे दो चार जुमले प्यार मुहब्बत वाले सुना देवां। दुआ करो अल्लाह जनाब इब्राहीम नाल साडी सारियां दी मुहब्बत कबूल फरमा लवे। अल्लाह अल्लाह इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया। हर शै दी कुर्बानी दे के हर शै दी कुर्बानी दे के रब दा प्यार बचा लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया। और बड़ा प्यारा जुमला आ गया तवज्जो करे अजे। यार ने एक यार आजमाया यार ने एक यार आजमाया बाप औलाद ते वतन छुड़ाया जिन्ना भी वड्डा हुक्म सुनाया यार ने अगों सिर ना चाया। ओ यार ने एक यार आजमाया बापी औलाद ते वतन छुड़ाया जिन्ना भी वड्डा हुक्म सुनाया यार ने अगों सिर ना चाया। अरशां वाले रब ने ताइयों जिगरी यार बना लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया। हर शै दी कुर्बानी दे के रब दा प्यार बचा लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया अगनो सीने ला लिया। और होर बड़ा प्यारा जुमला सुन के तड़प जाया जे। अल्लाह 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 आ तैनू कुरान सुनावा आ तैनू कुरान सुनावा आ तैनू कुरान सुनावा इब्राहीम दी शान सुनावा आ तैनू कुरान सुनावा इब्राहीम दी शान सुनावा पुख्ता सी ईमान सुनावा। छुरी पकड़ के हाथ दे अंदर छुरी पकड़ के हाथ दे अंदर ते अगे इस्माइल लिटा लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया। हर शै दी कुर्बानी दे के रब दा प्यार बचा लिया। इब्राहीम खलीलुल्लाह ने अगनो सीने ला लिया।
اللہ واللہ اے ہوندے نے اللہ دے نیک بندے، اے ہوندے نے یکسو حنیفہ۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا، کائنات دے رہن والیو، میرا سونا نبی ابراہیم آپ بھی سونے تے ابراہیم دے نام بھی سونے نے۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا، فرمایا ابراہیم کان امتن قانتا للہ حنیفا ولم یک من المشرکین۔ ایک بار کہہ دو سبحان اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے، کائنات دے رہن والیو، اللہ دے نبی ابراہیم دے نام کڈے سونے سونے نے۔ آؤ ذرا ایک اور مقام تو میں رب دا قرآن پڑھ دیواں۔ اللہ فرماندے نے شاکرا لانعمہ شاکرا لانعمہ اجتباہ وہداہ الی صراط مستقیم۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والیو، میرے سونے ابراہیم دا نام میں رب نے کہ بھی رکھے۔ یا اللہ کیڑا نا؟ اللہ فرماندے نے میرا ابراہیم بڑا شاکر سے، اللہ نے اپنے سونے ابراہیم دا نام شاکر رکھ دیتا ہے۔ شاکر میں نا شکر کرنے والا، اللہ دا نبی ابراہیم ہر موقع تے رب دا شکر ادا کردا سے، کتے اللہ دا نبی ابراہیم انج کر کے رب دا شکریہ ادا کردا سے۔ فرمایا الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل۔ اللہ تیرا شکر ہے تو میں نو بڑھاپے اندر اسماعیل عطا فرمایا ہے۔ کتے رب دا شکر ادا کر دے سن، آندے سن اللہ تیرا شکر ہے تو میں نو اگ وچوں بچا لیا۔ کتے رب دا شکریہ ادا کر دے سن، اللہ تیرا شکر ہے تو میرے کو اپنا گھر بنوا لیا۔ کتے رب دا شکریہ ادا کر دے سن، اللہ تیرا شکر ہے تو میں نو سونا اسحاق عطا فرمایا۔ اللہ واللہ رب دا ہر ویلے شکریہ ادا کرن والا اللہ دا سونا نبی ابراہیم علیہ السلام۔ آئیے ذرا توجہ کیجئے، ہر ویلے الحمدللہ الحمدللہ للہ الحمد۔ آج جڑیاں آپا تکبیراں پڑھ دے ہیں نا اج کل دے دناں وچ، انہاں وچ بھی ایک جملہ ہوندا آخر تے وللہ الحمد۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا، اللہ دا شکر بندہ ادا کردا ہے۔ اس واسطے اے تکبیراں بھی کثرت دے نال پڑھیا کرو، آکھیا کرو اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد وللہ الحمد وللہ الحمد۔ میں قربان جاواں اے وظیفہ حضرت ابراہیم دا وظیفہ ہے۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا۔ نبی پاک دے ایک صحابی نے حضرت عبداللہ ابن مسعود آخو رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ او پتہ کی فرماندے نے؟ او فرماندے نے ایک پاسے ایک بندہ ایک جناب والا بورے دے اندر سونے دے سکے بھر کے بیٹھا ہے۔ حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے ایک بندہ ایک بورے دے اندر سونے دے سکے بھر کے بیٹھا ہووے، جڑا غریب گزرے انہوں سونے دے سکے دے دیندہ ہے، جڑا مہڑا گزرے انہوں سونے دے سکے دے دیندہ ہے، انی خیرات پیا کردہ ہے۔ اللہ واللہ جڑا بھی یتیم گزردہ ہے انہوں سونے دے سکے فراہم کر دیندہ ہے، اتنا صدقہ پیا کردہ ہے، اتنی خیرات پیا کردہ ہے۔ تے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے اے دے نال نال دوسرا بندہ ہے، او دے کل پیسہ کوئی نہیں، او دے کل مال کوئی نہیں، او دے کل سونا کوئی نہیں، او کی کر رہے ہیں؟ او بس تکبیریں ہی پڑھی جا رہے ہیں، او کہہ رہے ہیں اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ واصیلا۔ اللہ واللہ ایک پاسے بندہ سونا ورتا رہے ہیں، دوسرے پاسے بندہ تکبیراں پڑھ رہے ہیں۔ تے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے اے جڑا سونا تقسیم کرنے والا بندہ ہے اے تکبیراں پڑھنے والے بندے دا مقابلہ نہیں کر سکدا۔ اے دے اندر وجہ
وجہ کی ہے؟ آپ فرماندے نے جدو بندہ تکبیر پڑھدا ہے تکبیر اندر رب دی بڑائی بھی آ جاندی ہے، تکبیر اندر رب دی تحلیل بھی آ جاندی ہے، تے تکبیر اندر رب دا شکر بھی آ جاندا ہے۔ میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام دا نام رب نے رکھیا شاکرا، اے شکر کرن والا ہے میرا سونا ابراہیم۔ او میاں اج ہر موقع تے رب دا شکریہ ادا کریا کر۔ اور قرآن پاک اندر نا اے چھوٹا جہا نقطہ سمجھا کے میں اپنی گل نو اگے ٹوراں۔ قرآن پاک اندر نا ایک مقام تے لفظ آیا شاکرا، ایک مقام تے لفظ آیا شکر۔ اے شاکر تے شکر اندر فرق کی ہے؟ او میاں جڑا بندہ خوشحالی اندر رب دا شکر ادا کردہ رہندا ہے رب نے انہوں اپنا شاکر بندہ بنا لیا ہے، تے جڑا دکھاں اندر بھی آکھدا ہے الحمدللہ رب نے انہوں اپنا شکر بندہ بنا لیا ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، دعا کرو اللہ سانو ہر حال دے اندر اپنا شکریہ ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اللہ پاک نے اللہ پاک نے اپنے سونے نبی ابراہیم دا نام شاکر رکھے ہے۔ اور دوسرے نمبر تے اس آیت دے اندر فرمایا اجتباہ دا معنی بندا ہے رب نے اپنے سونے نبی ابراہیم دا نام مجتبہ رکھے ہے۔ مجتبہ میں نے پسندیدہ ہستے، مجتبہ بین برگزیدہ ہستے۔ اللہ جی میں رب نے حضرت آدم نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت نوح نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت موسیٰ نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت یونس نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت عیسیٰ نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت زکریا نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت ہارون نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت ادریس نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت ادریس نو مجتبہ بنایا، جی میں رب نے حضرت اسحاق نو مجتبہ بنایا۔ میں قربان جاواں جی میں رب نے میرے تیرے پیر نو مجتبہ بنایا ہے، او میں رب نے اپنے نبی ابراہیم نو بھی مجتبہ بنایا ہے۔ مجتبہ دا معنی پسندیدہ، او میاں میرا سونا ابراہیم رب دا پسندیدہ بندہ ہے۔ سبحان اللہ، سو نیکیاں ہی نہیں صفتیں ہی نہیں رب نے پسند کر لیا۔ اللہ غور کرنا توجہ کرنا، فرمایا شاکر لانعمہ اجتباہ وہداہ الی صراط مستقیم۔ اللہ پاک نے اگے چل کے فرمایا کہنا حد رہنا لیو میرا نبی سونا ابراہیم ہدایت یافتہ ہے۔ اے ہدایت یافتہ نو اور جناب والا کی آکھیا جاندہ ہے؟ ہدایت یافتہ نو کیا جاندہ ہے مہدی۔ اللہ گویا کہ اللہ پاک نے فرمایا کہنا حد رہنا لیو میرا سونا ابراہیم مہدی بھی ہے، ہدایت یافتہ بھی ہے، ہدایت والا بھی ہے۔ مہدی دا بہنا حضرت ابراہیم ہدایت والے نے۔ اے لوگو اللہ میرے نبی ابراہیم دی سیرت بھی مہدی ہے، میرے نبی ابراہیم دی صورت بھی مہدی ہے، میرے نبی دا کردار بھی مہدی ہے، ابراہیم دی عادت اطوار بھی مہدی ہے، ابراہیم دا قول تے فعل بھی مہدی ہے، ابراہیم دا آنا تے جانا، اٹھنا تے بیٹھنا، سونا تے جاگنا، کھانا تے پینا، لیٹنا تے آرام کرنا۔ میں قربان جاواں رب نے میرے سونے ابراہیم دی ہر ادا نو مہدی بنا چھڑے آئے، ہر ادا نو ہدایت والا بنا چھڑے آئے۔ میں قربان جاواں رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا شاکر لانعمہ اجتباہ وہداہ الی صراط مستقیم۔ اللہ آئیے ذرا توجہ کیجئے، ایک اور مقام میں رب دے قرآن میں جو تلاوت کر دیواں۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی اعلان فرمایا ہے، فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ
कान सादिकन नबिया अल्लाहु अल्लाह ला इल्लहु कान सिद्दीकन नबिया। आइए ज़रा तवज्जो कीजिए, अल्लाह फरमाते ने कायनात दे रहने वाले हो, मेरे सोने नबी इब्राहिम दा एक नाम सिद्दीक भी है। ओ कायनात दे रहने वाले हो, मेरे सोने इब्राहिम दा एक नाम सिद्दीक है। अल्लाह फरमाते ने सिद्दीक दा मैना सच्चा हुंदा है। अल्लाह फरमाते ने मेरा इब्राहिम भी सच्चा, मेरे इब्राहिम दी औलाद भी सच्ची, मेरे इब्राहिम दा घराना भी सच्चा, मेरे इब्राहिम दा इम्तिहान भी सच्चा, मेरे इब्राहिम दा पास होना भी सच्चा, मेरे इब्राहिम दी सीरत भी सच्ची, मेरे इब्राहिम दी सूरत भी सच्ची। फरमाया वज़कुर फिल किताब इब्राहिम इन्नहु कान सिद्दीकन नबिय्या। अल्लाह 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 गौर करना, तवज्जो करना। एक होर मुकाम तो मैं रब दा कुरान पढ़ देवां। सूरह हूद निकल आई है, अल्लाह पाक ने अपने कुरान पाक अंदर सूरह हूद अंदर की फरमाया, फरमाया इन्ना इब्राहीम लखलीमुन अव्वाहुम मुनीब। इस मुकाम ते भी अल्लाह पाक ने मेरे सोने नबी इब्राहीम दे 3 नाम दसे ने। पहले नंबर ते अल्लाह फरमाते ने मेरा सोना इब्राहिम दा नाम हलीम है। दूसरे नंबर ते फरमाया मेरे सोने इब्राहिम दा नाम अव्वाह है। तीसरे नंबर ते फरमाया मेरे नबी इब्राहिम दा नाम मुनीब भी है। हुण पहला नाम हलीम है। अल्लाह को अल्लाह इस मुकाम ते हलीम दा मैना की है, हौसले वाला, सबर वाला, तहम्मुल वाला, बुरदबार। ओ मियां जिन्नियां भी तकलीफां आईयां मेरे सोने इब्राहिम नो, मेरे सोने इब्राहिम ने हौसले दा मुजाहरा कीता है, सबर दा मुजाहरा कीता है, बुरदबारी दा मुजाहरा कीता है। मैं कुर्बान जावा ओ मियां किसे नु गाल नहीं दिते, किसे नु मंदा नहीं बोलिया, किसे नु जनाबे वाला बददुआ भी दिती, किसे नु बददुआ भी नहीं दिती। और मैनू याद आ गई सोने नबी दी हदीस, मेरे और तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद, जरा उच्ची दरूद पढ़ो, जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। मेरे महबूब पैगंबर फरमांदे ने जिस बंदे दा अखलाक अच्छा होएगा उस बंदे नू भी मैं जन्नत दी जमानत देना वा। और जेड़ा बंदा हक ते हुंदियां होयां, हक ते हुंदियां होयां किसे नाल झगड़ा ना करे, किसे नाल बहस ना करे, किसे नू बुरा ना आखे, जेड़ा बंदा हक ते हुंदियां होयां, जेड़ा बंदा झगड़ा छोड़ देंदा मैं मुहम्मद ओनू भी जन्नत दी ज़मानत दिना वा। आखो सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। अल्लाहु अल्लाह। अल्लाह पाक ने सोने नबी इब्राहिम दा नाम रखे हलीम। मेरा सोना इब्राहिम बड़े हौसले वाला है। मेरा सोना इब्राहिम हक ते भी हो के, सच ते भी हो के, किसे नाल मत्था नहीं लाया, किसे नाल झगड़ा नहीं कीता, किसे नाल लड़ाई नहीं कीती। हुण गौर करिया जे, तवज्जो करिया जे, एक नाम रब ने मेरे सोने इब्राहिम दा अव्वाह रखिया है। अव्वाह मैं ना नरम दिल है और मैं कुर्बान जावा। मेरा सोना इब्राहिम बड़ा ही नरम दिल है। मेरा सोना इब्राहिम दिल दा बड़ा नरम है। ते मेरे तेरे महबूब पैगंबर ने फरमाया ओ कायनात दे रहने वाले हो अपने दिलां नू नरम बना लो, क्योंकि जेड़ा बंदा बद अखलाक होएगा वो भी जन्नत अंदर नहीं जा सकता, ते जेड़ा बंदा सख्त दिल होएगा वो भी जन्नत अंदर नहीं जा सकता। इस वास्ते आओ इब्राहिमी बन जाओ, आओ इब्राहिमी दे नक्शे कदम ते चलो, आओ सोने इब्राहिम दे तरीके ते चलो, आओ सीरत इब्राहिम तो अल्लाह को अल्लाह मियाँ सबक हासिल कर लो। आप सारे जने इब्राहिमी बन जाइए। की बन जाइए? की बन जाइए? इब्राहिमी बन जाइए। ते इब्राहिमी बन वास्ते सख्त दिल बनना, नरम दिल बनना है। की बनना है? नरम दिल बनना है। मेरे प्यारे भाइयों दुआ करो अल्लाह सानू सारियां नू दिल दी नरमी नसीब फरमाए। एक बंदा मेरे महबूब पैगंबर को आया, आके अर्ज करदा सोनियो मेरा दिल बड़ा सख्त है ते मैं अपने दिल नू नरम करना चाहना, कोई तरीका दसो। ते मेरे महबूब पैगंबर ने फरमाया
یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر، غریباں نال پیار کریا کر، اللہ تیرے دل نو نرم عطا بنا دے گا، اللہ تیرے دل نو نرمی نصیب فرما دے گا۔ ماڑیاں نال پیار، یتیماں دے سر تے ہاتھ رکھو میرے پیارے بھائیو۔ اللہ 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 اللہ، غور کرنا، توجہ کرنا میرے پیارے بھائیو۔ اللہ اللہ اللہ، اللہ پاک نے میرے سونے ابراہیم دا ایک اور بھی نام رکھے ہے، وہ کیڑا ہے؟ فرمایا منیب منیب۔ اللہ دا سونا نبی ابراہیم رب والے بڑا رجوع کرن والا سے، اللہ اللہ رب کو لو معافیاں منگن والا، رجوع رب والے رجوع کرن دے ہی میں نے نا بندہ ہر ویلے آکھے اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں معاف فرما دے، اللہ میں تیرے کولوں معافی منگنا وا۔ اللہ اللہ، اللہ دے نبی ابراہیم علیہ السلام ہر ویلے آندے سن استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اللہ میں تیرے کول اپنے گناہاں دی معافی منگنا وا تے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد، آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر نے کی فرمایا؟ میرے آقا فرماندے نے اوے کائنات دے رہن والےو، میں اپنی امت دی تانوں بیماری بھی دسدا واں تے اس بیماری دا تانوں علاج بھی دسدا واں۔ تے میرے محبوب پیغمبر دا صحابی دوڑ کے اگے آیا، عرض کردا سونےو ضرور دسو اس امت دی بیماری کی ہے تے اس امت دی بیماری دا علاج کی ہے؟ تے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اس امت دی بیماری دا نام گناہ ہے، رب دی نافرمانی ہے۔ اللہ اللہ، اے جڑے بندے گناہ کردے نے نا اے گویا کہ بیمار نے، تے میرے محبوب پیغمبر کو پوچھیا گیا سونےو اے دا علاج کیے؟ میرے محبوب پیغمبر نے فرمایا اے دا علاج وے تسی آکھو اللہ سانو معاف فرما دے۔ اللہ اللہ کیا کرو اللہ سانو معاف فرما دیو میاں۔ اس امت دی بیماری دا بھی پتہ چل گیا اور بیماری دے علاج دا بھی پتہ چل گیا۔ اے جڑا علاج نا اس امت دی بیماری دا اے حضرت ابراہیم دا بڑا وظیفہ سی، حضرت ابراہیم دا بڑا ورد سی۔ اللہ اللہ، میں اپنے کولوں نہیں کہہ رہا، رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا ابراہیم ابراہیم لخلیم اواہ منیب۔ آئیے ذرا غور کیجئے، ایک اور نام حضرت ابراہیم دا رب نے کی رکھے آئے۔ اللہ اللہ اللہ، غور کرنا، رب دا قرآن آ گیا سورہ نجم میں، فرمایا وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى۔ اللہ نے اپنے سونے نبی ابراہیم دا ایک نام وفادار رکھے آئے۔ اللہ فرماندے نے او کائنات دے رہن والےو میرا سونا نبی ابراہیم بڑا ہی وفادار سی میرا۔ اللہ اللہ اللہ، ہر موقع تے ابراہیم نے وفاواں کر کے وکھائیاں، ہر موڑ تے ابراہیم نے وفاواں دا مظاہرہ کیتا۔ جویں رب دے نبی ابراہیم نے رب نال بے وفائیاں نہیں کیتیاں، او میاں اج تو بھی عزم کر لے میں رب نال بے وفائیاں نہیں کرنیاں، میں اپنے اللہ نال بے وفائیاں نہیں کرنیاں، میں اپنے مالک نال بے وفائیاں نہیں کرنیاں۔ اے تو بھی عزم کر لے، اے تو بھی مشن بنا لے، اے تو بھی ارادہ کر لے۔ اللہ اللہ، دنیا رس دی ہے رس جاوے مگر بولو عرش والا اللہ نہ رس جاوے۔ دنیا ناراض ہوندی ہے ہو جائے مگر اللہ ناراض نہ ہووے۔ او میاں اسا دنیا نو راضی نہیں کرنا بلکہ دنیا دے رب نو راضی کرنا ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی خوبی سی وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام بڑی وفا کرن والے، رب دے نال بڑی وفا کرن والے۔ اللہ اللہ اللہ، غور کرنا، توجہ کرنا، آئیے ذرا توجہ کیجئے۔ ایک اور بڑا پیارا نام رب نے اپنے نبی ابراہیم دا رکھے ہے، بڑے پیار نال، بڑی محبت دے نال، بڑی چاہت دے نال، بڑے اللہ پاک نے پیار دے نال اے نام رکھے اپنے نبی ابراہیم دا۔ او کیڑا نام ہے؟ فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔
اللہ فرماندے نے کائنات دے رہن والےو میں رب نے اپنے نبی ابراہیم دا نام خلیل رکھیا ہے۔ اے کدا خلیل ہے؟ اللہ فرماندے نے اے میرا خلیل ہے۔ او میاں محبت دے 10 درجے ہوندے نے، انہاں وچوں سب تو اونچا درجہ محبت دا اونوں خلت کہندے نے۔ رب نے سب تو اونچا درجہ محبت والا عطا کیتا ہے، اپنے نبی ابراہیم نو عطا کیتا ہے۔ اللہ فرماندے نے واتخذ اللہ ابراہیم خلیلا، اللہ کیوں نہ خلیل بناوندا اپنے نبی ابراہیم نو۔ او میاں ذرا منظر تے ویکھو، او میاں ذرا نظراں تے دوڑاؤ نا، او میاں ذرا سر تے چکو نا، ایک ایسا منظر ہے۔ او میاں سارے ایک پاسے نے، اے ملک والے، اے قوم والے، اے پنڈ والے، اے شہر والے، اے عراق والے، اے سارے نمرود والے ہوئے کھڑے نے تے کی کہندے نے؟ آندے نے انج کرو ایک بڑے پیمانے تے اگ تیار کرو نا، ایک بڑے پیمانے تے اگ جلاؤ نا۔ جس ویلے انہاں نے اگ نو جلایا ہے، اگ تیار ہوئی ہے تے آندے نے ہن انج کرو ابراہیم نو اسی اگ اندر سٹ دیو۔ او میاں جدوں مشکل ویلا ہوندا ہے، بندہ جدوں پیچھے مڑ کے ویکھدا ہے، بندہ کہندا کوئی گل نہیں، جے برادری میرے نال ناراض ہو گئی ہے تے کوئی گل نہیں، میرا ابو تے میرے نال ہے۔ بندہ کہندا کوئی گل نہیں، جے رشتہ دار باقی چھڈ گئے نے تے کوئی گل نہیں، میرا ابو تے میرے نال ہے۔ جے علاقے والے میرے دشمن بن گئے نے، جے شہر والے میرے دشمن بن گئے نے، میرے ابو دی سپورٹ تے میرے نال ہے نا، میں قربان جاواں۔ اللہ دے نبی ابراہیم نے جس ویلے انج نظراں پیچھے ہٹا کے ویکھیاں، سکا باپ جہڑا ہے نا او بھی دشمناں دی صف اندر کھڑا ہے، سکا باپ جہڑا ہے نا او بھی جان دا دشمن بنیا کھڑا ہے، سکا باپ جہڑا ہے نا او بھی یہ کوئی کہہ رہا ہے ہر کو جلدی کرو ابراہیم نو یاگی اندر سٹ دیتا جاوے۔ میں قربان جاواں اس ویلے سونے ابراہیم دیاں اکھاں وچوں آنسو تے آئے ہون گے، میرے نبی ابراہیم روئے تے ہون گے۔ اس ویلے میرے نبی ابراہیم دیاں اکھاں گلیاں تے ہویاں ہون گیاں، لیکن مینوں انج لگدا ہے ابراہیم دیاں اکھاں صاف کرن واسطے رب نے آسماناں تو فرشتے بھیجے ہون گے۔ اللہ واللہ اللہ ہن جناب والا بالکل اگ دے اندر حضرت ابراہیم نو سٹن واسطے تیاری بالکل قریب ہے۔ انج کر کے بارشاں والا فرشتہ آ گیا، آندا ابراہیم تسی حکم کرو، میں حکم دے دینا، بارش نازل ہوئے گی، آگ ختم ہو جائے گی، آگ بجھ جائے گی۔ میں قربان جاواں ویکھو نا رب نے ایویں خلیل نہیں بنایا۔ حضرت ابراہیم آندے نے او تیریاں محبتاں بجانے، او تیرا پیار بجائے، مگر اج سیڈ تے ہو جا، اج مینوں اسی اللہ نال ڈائریکٹ گل کرن دے جس رب نے مینوں اپنا خلیل بنایا ہے، جس رب نے مینوں اپنا یار بنایا ہے۔ آج اسی اللہ نال مینوں آپ گل کرن دے۔ تے حضرت ابراہیم نے کی آکھیا، اللہ اللہ اللہ، میرے محبوب پیغمبر دا صحابی کہندا ہے اس ویلے حضرت ابراہیم نے آکھیا حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل۔ حضرت ابراہیم آندے نے اوے بارش برسون والے فرشتیا، اج تم ہی سیڈ تے ہو جا، اج تم ہی ایک پاسے ہو جا، اج مینوں تیری مدد دی بھی لوڑ کوئی نہیں، اج اللہ آپ ہی میری مدد کرے گا۔ میں قربان جاواں اس ویلے رب نے پھر ایسی مدد کیتی کہ کائنات اندر اس مدد دی مثال ہی نہیں مل دے۔ رب نے آکھیا قلنا یا نارو کونی برداً و سلاما علی ابراہیم۔ اللہ واللہ ایویں نہیں خلیل بندا، اللہ واللہ اللہ نے بڑا آزمایا۔ حضرت ابراہیم آزمائش تے پورے اترے، اللہ واللہ تے پھر رب نے کی آکھیا، فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبَّهُ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي
جاعلک للناس اماما۔ سب تو بڑا نام رب نے نا اپنے ابراہیم دا اے رکھیا، امام بنایا رب نے، امام بنایا رب نے اپنے نبی ابراہیم نو۔ سبحان اللہ۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والیو، میں رب نے اپنے نبی ابراہیم دا نام امام رکھ دیتا ہے، امام رکھ دیتا ہے۔ اللہ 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 میرے محبوب، مسلم شریف دے اندر حدیث ہے، حضرت انس راوی نے آکھو رضی اللہ تعالی عنہ وہ فرماندے نے کائنات دے رہن والیو، ایک بندہ میرے محبوب پیغمبر کول حاضر ہویا تے آ کے عرض کردہ سونے ہو یا خیر البریہ، اے نیکاں دے سردار، یا کہ دا میں نائے بندہ رب دی مخلوق دے سردار، یا خیر البریہ، اے یا خیر البریہ۔ انہیں آ کے نبی پاک نو نا عرضاں کیتیاں، تسی نیکاں دے سردار ہو، تسی مخلوقاں دے سردار ہو، میں قربان جاواں اس مقام تے میرے نبی نے کی آکھیا، میرے نبی نے عاجزی نال آکھیا، آ فرماندے نے میرے سونے یارا خیر البریہ دا سر دا لقب مینوں نہ دے، کیونکہ رب نے خیر البریہ دا لقب اپنے ابراہیم نو عطا کر چھڑیا ہے۔ رب نے اپنے ابراہیم نو خیر البریہ بنا دیتا ہے، امام بنا دیتا ہے۔ میں قربان جاواں رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا انی جاعلک للناس اماما۔ اللہ اللہ اللہ۔ تو پتہ ہے چلیا رب نے اپنے نبی ابراہیم دے 13 نام جڑے میں گنوائے نے، سن لو خلاصہ۔ رب نے آکھیا میرا سونا ابراہیم دا ایک نام امت ہے، دوسرا نام ہے قانتا فرما بردار، تیسرا نام ہے حنیفہ یکسو، چوتھا نام ہے شاکرہ شکر کرن والا، پنجواں نام ہے مجتبہ رب دا برگزیدہ بندہ، چھٹا نام ہے مہدی ہدایت والا، ستواں نام اللہ پاک نے اپنے نبی دا نام رکھیا صدیق، میرا نبی ابراہیم سچا ہے۔ اٹھواں نام رب نے رکھیا ہے حلیم، میرا نبی حوصلے والا ہے۔ نواں نام رب نے رکھیا اواہ، میرا نبی بڑا نرم دل ہے۔ اور 10واں نام رب نے رکھیا ہے منیب، میرا نبی ابراہیم میں رب دی طرف بار بار رجوع کرنے والا، اللہ اللہ۔ اور 11واں نام رب نے رکھیا اپنے نبی دا وفا، ابراہیم وفادار نبی ہے، میرا وفادار بندہ ہے۔ اور 12واں نام رب نے خلیل رکھیا ہے، اور 13واں نام رب نے امام رکھیا ہے۔ امام رب نے بنا دیتا ہے ابراہیم نو۔ دعا کرو اللہ سانو ساریاں نو سونے ابراہیم دیاں صفتاں اپنان والا بنائے۔ اللہ سانو ساریاں نو سونے ابراہیم اتے بار بار درود پڑھن والا بنا دے وے۔ اے بھی امام ہی ہے نا، ہاں جی اے بھی اللہ نے میرے محبوب پیغمبر دے ذریعے حضرت ابراہیم نو شانہ دا ایوارڈ عطا کیتا ہے نا، کہ جدو نبی پاک کو پوچھا گیا سونےو تواڈے تے درود پڑھنا ہے تے کیویں پڑھیے؟ تے میرے نبی نے کی فرمایا؟ فرمایا کیا کرو اللہم صلی علی، پڑھ لو محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔